يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی کلمات مبارکہ تلاوت کیتے نے، جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا رب دی ذات او ذات ہے جڑی عرش دی مالک ہے، بزرگی والی ذات ہے۔ سلسلہ جاری ہے کیڑے کیڑے انسان نال اللہ کریم قیامت والے دن اس نو بطور انعام اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ کل ذکر کیتا سی 3 بندیاں دا، اسے دے نال ایک متعلق بندہ ہے جس نے حرام کم دی طرف اپنی کناں تے اپنی اکھاں نو نہیں لایا۔ اللہ کریم اس نو کی انعام عطا کرے گا۔ سبحان اللہ۔ حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے جدن قیامت دا دن ہوئے گا اللہ کریم ارشاد فرمائے گا اپنی شان دے مطابق این الذین کانوا ینزہون اسماعہم وابصارہم عن مزامیر الشیطان میزوہم فیمیزون فی کسب المسک والعنبر۔ سبحان اللہ۔ اللہ کریم فرمائے گا او بندے کتھے نے جنہ اپنے کناں نو تے اپنی اکھاں نو شیطانی مزامیر تو بچا کے رکھیا سی، انہاں بندیاں نو دوسرے بندیاں تو جدا کر دیو، الگ کر دیو۔ سبحان اللہ۔ جس وقت انہاں نو الگ کر دیتا جائے گا تے او الگ کتھے کیتے جان گے؟ مشک اور عنبر دے ٹیلیاں تے انہاں نو الگ کیتا جائے گا۔ سبحان اللہ۔ اللہ کریم پھر کی فرمائے گا ثم یقول للملائکۃ، اللہ کریم پھر فرشتیاں نو فرمائے گا اسمعوہم من تسبیح وتمجیدی وتہلیلی، سبحان اللہ، کہ اے میرے فرشتیو تساں انہاں لوکاں نو میری پاکی بیان کر کے سناؤ، سبحان اللہ، انہاں نو میری بزرگی اور میری تعریف کر کے سناؤ، میرا جڑا کلمہ لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، اے سناؤ۔ فَيُسَبِّحُونَ بِأَصْوَاتٍ لَمْ يَسْمَعِ السَّامِعُونَ بِمِثْلِهَا قَطُّ، فرشتے پھر انہاں آوازاں نال اے سارے کلمات سنان گے جڑیاں اج تک انہاں لوکاں سنیاں نہیں ہونیاں۔ اصل ایدے وچ کی چیز ہے کہ جنہ بندیاں نے اپنے کناں نو گانے وغیرہ باجے جڑے حرام کام نے، مزامیر ڈھول دیاں تھاپاں، انہاں تو بچا کے رکھیا، اور فلم ڈرامے انہاں تو اپنی اکھاں نو بچا کے رکھیا، انہاں بندیاں نو اللہ کریم قیامت والے دن اے انعام عطا کرے گا کہ دنیا تے تساں پیڑی شے سنی کونی، ان جنت دے آخرت دے اندر میرے حکم دے مطابق فرشتے تانوں اس طرح میری پاکی بیان کر کے سنان گے کہ تواڈے کناں نو لذت آئے گی۔ سبحان اللہ۔ اے بندہ سندا بظاہراً کہندا جی بڑا منو مزہ آیا ہے، لیکن ہوندا تے گناہ۔ قیامت والے دن جنہ کناں دے ذریعے بندے نے گانے سنے ہون گے سیسا پگھلا کے پایا جائے گا، اکھاں انہاں دے اندر انہوں کیا کھدا عذاب الگ ہوئے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک حدیث پاک وچ ارشاد فرمایا سی ہاتھ بھی زنا کردے نے، پیر بھی زنا کردے نے، کن بھی زنا کردے نے، اکھاں بھی زنا کردیاں نے۔ صحابہ پریشان ہو گئے کہ اے کیویں زنا کرن گیاں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا کسے غیر محرم نو انسان جس وقت چھوندا ہے ہتھاں نال تے اودے ہتھاں نے زنا کیتا ہے، جس وقت غیر محرم تک چل کے گیا وے
برائی دے ارادے نال ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਨੇ ਜ਼ਿਨਾ ਕੀਤਾ ਵੇ, ਗੈਰ ਮਹਰਮ ਇਰਾਦੇ ਨਾਲ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨੇ ਵੇਖਿਆ ਵੇ ਤੇ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨੇ ਜ਼ਿਨਾ ਕੀਤਾ ਵੇ। ਭੈੜੀ ਸ਼ੈ ਜਿਹੜੀ ਸ਼ਰੀਅਤ ਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਸੁਣੀ ਨਾ, ਇਹ ਸੁਣਦਾ ਰਿਹਾ ਤੇ ਇਹਦੇ ਕੰਨਾਂ ਨੇ ਜ਼ਿਨਾ ਕੀਤਾ ਵੇ। ਮਤਲਬ ਕੀ ਹੈ کہ انسان نے ہر وہ چیز جڑی زنا دی طرف لے کے جائے انہوں نہ ویکھنا تے نہ سننا ہے۔ اج معاشرے دے اندر زنا جڑے عام اسباب وہ دے ہو گئے نے، اس دی وجہ تی کتنا پھیل چکے اور کتنی دے نقصانات نے۔ اے جتنا فلمیں ڈرامے یا دیگر چیزاں نے اے جذبات انسانی نو ابھار دے نے، اور جس وقت جذبات انسانی نو ابھار دے نے اگو ساڈے معاشرے چ رسم و رواج دی وجہ تی کھاندے پیندے گھراں دے لوگ بھی بچیاں دیاں شادیاں بہت دیر نال کردے نے۔ جنہاں کول وسائل ہون شریعت کہندی ہے انہاں نو چاہیدا ہے کہ بچیاں دیاں شادیاں ٹائم نال کر دینا تاکہ وہ زنا دی طرف نہ چلے جان۔ کیونکہ اکثر بندے حرام دی طرف اس وقت جاندے ہیں جس ویلے حلال چیز نہ ملے، تے اگر ٹائم دے نال شادیاں کر دیتے اگر وسائل کول ہون تے او دے نال بہتری آ جاندی ہے، رسم و رواجاں نو چھوڑ دیتا جائے۔ دوسرے نمبر تے کہ اگر طاقت نہیں ہے شادیاں کرن دی، بچہ کماندا نہیں ہے، شریعت نے اس دا علاج دسے ہے کہ بندہ زنا تو کس طرح بچ سکتا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وے تواڈے تے پھر روزے نفلی رکھنا لازم نے، کیونکہ جس وقت کوئی انسان روزے رکھدا ہے او دے جسم وچ کمزوری آمدی ہے، اور جس وقت جسم وچ کمزوری آئے گی روزے مسلسل رکھن دی وجہ تی تے اس نو او شہوت جڑی اس نو زنا دی طرف لے کے جائے گی او اس دے قریب بھی نہیں آئے گی، ختم ہو جائے گی اور اس چیز تو یہ بچ جائے گا۔ لیکن اسی روزے بھی جس وقت رکھنے ہیں تے سحری وچ بھی اتنا کھا لینے ہیں کہ ان کا جسم دی کمزوری والا سبب بھی کوئی نہیں، اور افطاری وچ بھی، جب کہ ہمیشہ کھانا درمیانے انداز دا کھانا چاہیے تاکہ بندے دے معاملات جسم دے سارے درست رہن۔ اگلا بندہ پہلے 39 بندے ہو چکے نے، حدیث پاک دے اندر 40 41 تے 42 بندہ 3 بندے ذکر نے جنہاں نو اللہ کریم جنت وچ جگہ عطا فرمائے گا۔ حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ عرض کی تھی، اے میرے رب کنہ لوکاں نو تو جنت وچ جگہ عطا فرمائیں گا؟ اللہ کریم نے پیارے موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو ارشاد فرمایا، اے پیارے موسیٰ اولئک الذین لا تنظر اعینہم فی الزنا، او لوگ جنہاں دیاں اکھاں زنا دی طرف نہیں اٹھیاں سن میں انہاں نو جنت وچ جگہ عطا فرماواں گا۔ دوجا بندہ ولا یبتغون فی اموالہم الربا، جڑے بندے اپنے مال و دولت دے اندر سود نہیں چاہندے، سود دے قریب بھی نہیں جاندے، اپنے مال و دولت دے اندر سود دی امیزش نہیں کردے، او دی ملاوٹ نہیں کردے، نہ سود لیندے نے، نہ دیندے نے، نہ کھاندے نے، نہ کھلاندے نے، انہاں لوکاں نو اللہ کریم فرماندا میں جنت دی جگہ عطا فرماواں گا۔ اور تیسرا کیڑا بندہ ہے ولا یاخذون علی احکامہم الرشا اولئک طوبی لہم، او بندے جڑے اپنا فیصلہ کروان واسطے رشوت نہیں دیندے، رشوت دا رستہ اختیار نہیں کردے، خود فیصلہ اگر کرن لگ پین تو پھر رشوت لیندے نہیں کسے کولوں، قاضی حاکم جج فیصلہ کرن لگے رشوت لوے نہ، اگلا اگر دے بھی رہا تو لوے نہ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میرے رب نے فرمایا پیارے موسیٰ نو اولئک طوبی لہم، انہاں ساریاں واسطے جنت دی خوشخبری ہے۔ کم کیڑے سن؟ 3۔ پہلا کم کیڑا سی کہ جنہاں دیاں اکھاں زنا دی طرف نہیں اٹھیاں، دوجا کم اپنے مال و دولت دے اندر سود نہیں انہاں نے چاہیا، تیجا کم کہ انہاں بندیاں نے اپنا فیصلہ کروان واسطے رشوت نہیں دیتی تے قاضی نے لئی نہیں فیصلہ کرن لگیا رشوت۔ اے لوگ جڑے نے اللہ کریم نے فرمایا میں انہاں نو جنت وچ جگہ عطا فرماواں گا۔ اور جدوں میں پہلی حدیث پاک ذکر کیتی سی اس وچ نبی کریم علیہ السلام نے فرمایا سی الامام العادل، جڑا عادل حکمران ہے، عادل جج ہے، قاضی ہے، او قیامت والے دن رب دے عرش دے سائے دے تھلے ہوئے گا۔ اور پھر دوسری حدیث پاک ذکر کیتی سی جڑے لوگ انصاف صحیح کرن گے بغیر رشوت لے تو، بغیر کسے قسم دی دوواں فریقاں چوں کسے دی رعایت کیتے تو،
حق تے فیصلہ کرن گے۔ قیامت والے دن اللہ کریم دے عرش دے دائیں جانب نور دے ممبر لگے ہون گے، او بندے انہاں تے ہون گے، اور ساری مخلوق جڑی اس وقت کٹھی ہوئے گی، وہ ویکھے گی کہ اے او قاضی ہے جنہیں حق تے فیصلہ کیتا سی۔ اتنا نورانی ممبر ہوئے گا کہ وہ قاضی دا چہرہ بھی چمکدا ہوئے گا۔ اللہ کریم سانو ساریاں نو دین اسلام دا فہم عطا فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔